الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین لا نبی بعدہ وہو رحمۃ للعالمین وخاتم النبیین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما صدق اللہ العظیم ان اللہ و ملائکۃ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بڑی عقیدت محبت نہ سارے مل کے درود پاک پڑھیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار مدینہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکات تے ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت واجب الاحترام صد احترام علماء ربانی علماء اہل سنت جماعت مجاہد اہل سنت خطیب پاکستان حضرت علامہ پیر سید فدا حسین شاہ صاحب خلیفہ مجاز آستانہ علیہ شرپور شریف اور پیر طریقت رہبر شریعت بانی محفل محمد عارف قادری صاحب خلیفہ مجاز آستانہ علیہ مراڑیاں شریف قاری محمد اشرف سیال صاحب نے میرے تو پہلا بڑا حسین بڑا خوبصورت اولیاء اللہ دی شان بیان فرمائی۔ اللہ تعالیٰ قاری صاحب دا سایہ تا دیر اہل سنت تے قائم دائم فرمائے۔ سب تو پہلا میں عرض کروں گا اسی اہل سنت اور اللہ تعالیٰ نے سانو او پاک مسلک عطا فرمایا جندہ ہر عقیدہ نور علی نور، اور ساڑھے عقیدے دی بنیاد چار عناصر تے رکھی گئی، اللہ دے قرآن تے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان تے، اقوال صحابہ تے، قیاس مجتہدین تے۔ چار عناصر مکمل ہون تے اہل سنت دا عقیدہ بندا ہے۔ انہاں عقائد دے وچوں صرف ایک عقیدہ میں آپ احباب دے سامنے عرض کراں گا۔ ساڈا عقیدہ ہے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے ما کانا و ما یکون دا علم عطا فرمایا، اور کائنات دا کوئی ذرہ بھی ایسا نہیں جڑا میرے آقا دی نگاہ دے تھلے نہ ہوئے۔ اے عقیدہ صحابہ دا بھی، اور جتنے مدارس نے ماشاءاللہ اتنے بھی اسی مدرسے بھی غالباً بیٹھے ہاں، تو جتنے پاک و ہند دے اندر مدارس نے یا پوری دنیا دے اندر، سب تو پہلا جڑا مدرسہ قائم ہویا وہ غار ہیرا شریف، اور پہلے مدرس اور پہلے معلم جڑے نے وہ میرے آقا نے۔ اسی طرح سمجھو کہ جتنی مدارس دیاں شاخہ نے انہاں نو نسبت غار ہیرا دے نالے، اور جتنے مدرسین نے مبلغین نے انہاں دی نسبت میرے آقا دے نال۔ پہلی وحی جدوں حضور دی بارگاہ وچ جبریل امین آئے، عرض کی تھی اللہ فرماندا اقرا، آپ نے فرمایا ما آنا بکاری، میں پڑھن والا نہیں، میں معلم بن کے آیا میں۔ اور پھر اگر حضور پہلے جملے تے فرما دیندے اقرا تو لوگاں نے کہنا سی ویکھو نا حضور جبریل دے شاگرد نے، لیکن حضور دی خاموشی نے یہ اشارہ دے دیتا کہ جبریل جڑا تیرا کام سی وہ تو کر، تو جڑا رحمان دا کام ہے خود ہی کر لے گا۔ فرمایا جبریل امین نے عرض کی تھی اقرا بسم ربک الذی خلق، جدوں اللہ کریم دا نام آیا تو پھر حضور نے پڑھنا شروع فرمایا۔ اور اسی طرح میں عرض کراں گا کہ میں ضمن وچ عرض کر چکے ہاں، میرے آقا ممبر تے جلوہ فرما ہوئے، سرکار نے فرمایا حضور نبی پاک نے فرمایا من سالونی لا تسالونی، جو کچھ پوچھنا ہے قیامت تک میرے کو ہر سوال تسی پوچھ سکتے ہو۔ اور آخری جنتی نو بھی میں جاننا، ان دے خاندان نو بھی جاننا، ان دے ٹبر نو بھی جاننا، ان دے والد نام نو بھی جاننا،
اور میرے آقا نے فرمایا جڑا آخری جہاد کردیا ہویا گھوڑا جڑا ہے وہ میرے صحابہ دا جس جگہ تے پہنچے گا میں اس گھوڑے دا رنگ بھی جاننا. میرے آقا نے جدو اے من سلونی لا تسالونی دا اعلان فرمایا تے منافقین دی جماعت بیٹھی سی اتنے انہاں آپس وچ یہ گفتگو کی تھی کہ دیکھو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کہنے نے کہ سانو ماں کانا بما یکون دا علم ہے جو پوچھنا ہے سارے کول پوچھ لو. انہوں نے یہ تو پتہ نہیں لگا اسی حضور دے نال نمازاں پڑھتے رہے ہیں اتوں اسی ظاہری طور تے لبادہ اسی مسلمانوں دا بنایا اور اندروں اسی کچھ ہاں حضور دے نال اسی جہاد کرتے رہے ہیں حضور دے تبلیغ میں شامل رہے ہیں لیکن آقا فرماندے نے میں قیامت تک دے حالات نو جاننا وا یہ سانوں تے پہچان نہیں سکے. اس جگہ تے حضرت بلال کھڑے سن. حضرت بلال نے جدوں ویکھیا کہ منافقین جڑے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے علم پاک تے اعتراض کردے نے وہ حضرت سیدنا فاروق اعظم دے گھر گئے جا کے دروازہ کھڑکایا. حضرت سیدنا فاروق اعظم باہر نکلے فرمایا بلال خیر ہے کیونکہ تیرا جوڑ جڑا ہے نا وہ ابو بکر صدیق دے نال ہے تے اج میری کیویں یاد آ گئی. تے حضرت بلال نے عرض کی کہ اے سیدنا فاروق اعظم کیونکہ حضرت سیدنا ابو بکر صدیق آپ دل دے ذرا نرم نے تے کام اس طرح دا بن گیا ہے کہ حضور نے یہ اعلان فرمایا کہ جو پوچھنا جے قیامت تک میرے کو پوچھ لو وہ کہ منافقین نے اعتراض کیتا حضور دے علم دے اتے تے نماز بھی اس جگہ تے پڑھتے ہیں جتھے اسی پڑھتے ہیں تے حضور نو یہ عرض کرنی ہے کہ یا رسول اللہ مسجد بڑے اوکھے ہو کے بنائی ہے اور یہ بڑی مشکلات دے نال جگہ لے کے اسی محنت کر کے مسجد بنائی تے اگر انہاں جڑے حضور تے علم تے اعتراض کرتے ہیں انہاں بھی اتنے نماز پڑھنی ہے یہ ساتھوں برداشت نہیں ہوندا تے تسی نال چلو. حضرت سیدنا فاروق اعظم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہوئے آپ نو سارا واقعہ دسیا تے آپ نے فرمایا میں رحمت للعالمین بن کے آیا اگر کسی کلمہ گو نو میں مسجد وچوں نکالاں گا لوگ اعتراض کرن دے کہ ویکھو حضور نے اپنے منن والیاں نو باہر نکال دیتا ہے یا کلمہ گو نو تے اے عمر فاروق جتنا رب تہاڈا ہے نا اونا میرا ہے جتنا میرا ہے اتنا ہی تہاڈا ہے تے تسی جا کے گھر اللہ کریم دی بارگاہ وچ عرض کرو. حضرت سیدنا فاروق اعظم 3 دن حضور دی بارگاہ وچ حاضر نہیں ہوئے اور تیسرے دن اللہ کریم نے قرآن پاک دی آیا کریمہ نازل فرمائی. رب کائنات نے فرمایا ما کان اللہ لیعذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب. اللہ کریم نے یہ وحی نازل فرمائی. حضرت فاروق اعظم نے سرکار نے بلایا فرمایا تو رب دی بارگاہ وچ عرض کیتی ہے اللہ نے تیری دعا نو قبول فرمایا ہے. وہ قرآن پاک دی آیا کریمہ نازل فرمائی. رب نے فرمایا کہ اللہ دی شان نہیں کہ اللہ پاکاں نو پلیتا نہ رکھے اور پلیتا نو پاکا نہ رکھے. میں اس واسطے آیا کریمہ پڑھن دا یہ شرف حاصل کیتا ہے کہ جیڑا نبی پاک دے علم پاک دا انکاری ہے رب نے انہوں پاک نہیں آکھیا. اور پھر حضور نبی پاک نے مولا علی کرم اللہ وجہ الکریم نو بلایا حضرت فاروق اعظم نو بلایا. آپ نے کئی منافقین نو مساجد وچوں کڈیا مسجد دے وچوں کڈ کے لوگاں نو دسیا کہ جڑا نبی دے علم دا اعتراضی ہوئے وہ بندہ پاک نہیں ہوندا پلیت ہوندا ہے. قرآن پاک دے نال یہ ثابت ہے. تے میں عرض کراں گا کہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا علم غیب شریف اسی حضور دے علم نو ما کانا و ما یکون دا علم اسی مندے ہاں. اور ایک واقعہ جڑا بڑا مشہور ہے کہ مدینہ پاک دی جو دے اندر ایک چھیڑو سی جڑا بکریاں پہ چگاندا سی اور ایک بگیاڑ آیا اس نے ایک بکری اٹھا لئی. اللہ نے اس نو انسانی زبان دیتی اس نے چھیڑو نال گفتگو کیتی تے وہ بڑا حیران ہویا جدوں ان دی آواز سنی تے کہن لگا اس تو بڑا حیران ہویا میری گفتگو سن کے انسانی زبان وچ میں گفتگو کر رہا. اس نے کہا حیران تے میں بڑا ہویا. انہیں کہ اس تو وڈی حیرانگی والی تینوں گل نہ دساں اے جڑے کھجوراں دے جھنڈ نظر آ رہے نے مدینہ شریف ہے اتنے نبی آخر الزمان حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا ظہور ہو چکے ہے تو جا کے حضور دا صحابی بن جا. اس نے کیا میرے سامنے تو بکری اٹھا لئیے اگر میں سائڈ تے ہواں گا تو بکریاں نو نقصان پہنچائیں گا. اس نے کہا جس نبی دا کلمہ تو پڑھے اس دا میں بھی پڑھے ہے. اس نے پھر پوچھن والے نے پوچھیا جڑی گل کرنا مقصد ہے اس نے پوچھن والے نے پوچھیا کہ جس رسول کریم صلی اللہ علیہ وسلم کو جا رہے ہو انہاں دی شان کی ہے انہاں دا مقام کی ہے. انہاں کہا جی اس بھیڑیے نے آکھیا کہ مینوں اتنا شان
تے پتہ نہیں ہے. ایک شان تینوں دس دینا قد سابقہ و ما یکون بعد ذالک کہ جڑیاں لنگیاں نے اون تے بھی خبر سرکار دیندے نے تے آن والیاں بھی لوگاں نوں دس دے. میں ہسدا ہوندا میں کہتے ہیں دوں لتاں والا جڑیا کھلوتا ہے تے چوں لتاں والا من گیا حضور دے علم پاک نو کہ حضور نو شاہ صاحب دا میں شکریہ ادا کردا کیونکہ انہاں دا ٹائم سی اور انشاءاللہ وہ بیان فرمان دے. میں کیونکہ شرف شریف حاضر ہونا سی کل آپ نے مینوں یاد فرمایا سی کل نہیں جا سکیا تے اج میں حاضر ہونا ہے اس واسطے جلدی اجازت لئیے. تے آخری واقعہ میں اعلیٰ حضرت شیر ربانی دا ہی سنا دین. آپ دا زمانہ مبارک سی ایک بندہ گھروں نکلیا کہ حضور دے نال علم غیب دیاں کچھ گلاں کران گے نالے لنگر کھاواں گے. منکر سی حضور دے علم پاک دا گھروں نکلیا رستے دے اندر انسان دی فطرت دے بھوک لگنا اس نو بھوک لگی. اس نے 5 آنیاں دیاں جلیبیاں لئیاں. پہلا نہ بسم اللہ پڑھی نہ کھان تو بعد الحمد شریف پڑھی. میاں صاحب حضور کول آیا آپ نے ویخ دے نال فرمایا آپ نے فرمایا کچھ لوگ ہوندے نے گھروں نکلدے نے تے بھوکے نہیں برداشت نہیں ہوندی 5 آنیاں دی جلیبیاں لیندے نے پہلا نہ بسم اللہ پڑھتے ہیں نہ الحمد پڑھتے ہیں آ جاندے میاں صاحب نے علم غیب دیاں گلاں کرن واسطے. تے اے مقام تے حضور دے امت دے ولیاں نو بھی اللہ نے عطا فرمایا. میرے حضرت صاحب حضرت سید نور الحسن شاہ صاحب دا زمانہ مبارک سی تے مسجد آپ نے تعمیر کروانی سی جیڑی ساڈی مسجد ہے دارا ہوندا سی پہلا. اس تو بعد آپ نو جدو خلافت عطا ہوئی تے پھر وہ مسجد تعمیر دوبارہ کرائی کیونکہ پرانی مغلیہ دور دی مسجد سی. تے وہ آپ نے حکم فرمایا کہ ٹکے جڑے اس ویلے چاندی دے ٹکے چلدے سن آپ نے فرمایا ٹکے جڑے نے وہ چاندی دے چاہیے جڑے نے حلال دے چاہیے نے کیونکہ مسجد دی تعمیر وچ لگانے نے. تے کوئی بندہ کوشش نہ کرے کہ حرام دے ٹکے مینوں نہیں چاہیے. وہ اس علاقے دے وچ کچھ دراہٹ بھی سی انہاں لوگاں نے کچھ ٹکے جڑے نے وہ حرام دے بھی سٹ دیتے. میرے حضرت صاحب ٹکیاں دے بیٹھ کے آپ نے کچھ ٹکے علیحدہ کیتے 1-2 ڈھیریاں لگائیاں آپ نے ایک چھوٹی لگائی ایک بڑی لگائی. آپ نے چھوٹی ڈیری والے اشارہ فرما کے فرمایا میں تانوں اعلان کیتا سی کہ اللہ دے گھر لانے جے پھر بھی تسی باز نہیں آئے تے میں حلال دے وکھرے کر چھڑے نے اپنے حرام دے چکو تے کر لے جاؤ. آج ATM مشینہ دے ایجاد ہو گئی ہیں لیکن کوئی ایسی مشین پوری دنیا وچ نہیں ہے جن دے اندر کوئی رقم رکھی جائے تو اُتے لکھے آ جائے یہ حرام دی کمائی دے میں قبول نہیں کر. بڑا سائنس ترقی کر گئی لیکن اللہ والیاں دی نگاہ بڑا کم کر دی ہے. آپ نے فرمایا ٹکے حالانکہ ٹکے ایکو جہی ہوندے نے آپ نے فرمایا اے ٹکے حرام دے علیحدہ میں کر چھڑے نے تے حرام دے علیحدہ نے حلال دے علیحدہ تے حلال دے میں رکھ لینا تے اپنے اپنے ٹکے پچھان کے لے جاؤ واپس. تو میں عرض کراں گا کہ جڑے سائیں ٹکے پچھان لیندے نے وہ بے ایمان بھی پچھان لے وہ ایمان دی رکھوالی بھی کر جاندے نے. اللہ تعالیٰ سارے نو صحیح العقیدہ اللہ والیاں دے منن دی توفیق عطا فرمائے انہاں کول جان دی اللہ توفیق عنایت فرمائے. وما علینا الا البلاغ. ماشاءاللہ ادارہ قائم ہویا ہے تے تعاون بھی فرمایا کرو سارے حافظ آباد والے جتھے جتھے ادارے تواڈے اہل سنت دے ہیں تے بچے بھی داخل کرایا کرو. اج ماشاءاللہ 16 حافظ قرآن کے درس نظامی 12 حافظ قرآن اور باقی ماشاءاللہ 4 سالہ مکمل کورس. چلو اللہ تعالیٰ برکتاں اور زیادہ عطا فرمائے. قاری اشرف سیال صاحب دا درس ہے پھر قاری عارف صاحب دا ہے ماشاءاللہ جامعہ سعیدیہ ہے تے تقریباً حضرت کیلیم والا شریف دے نال تعلق رکھنے والے تقریباً 200 تے اتے مدارس چل رہے ہیں اس وقت. تو اللہ تعالیٰ کرم فرمائے حضور دے نبی پاک دے غلام اور زیادہ تیار ہون تے جنہ دے 5-5 6-6 پتر نے جڑے سارے نام سونے رکھے جے گھر کے انہاں پتراں نو افسر لانا جے انہاں نو دیو دین نو جڑا تیری اکھ دا جنوں کہندے نا تارا ہے میرا پتر